شیڈول موصول ہوا ہے، اس میں ابھی آپ کے سامنے پڑھیں گے ذاکر اہل بیت جناب جمشید عباس جوئیہ صاحب، ان کے بعد جناب مولانا سید ساجد علی تقوی صاحب، اور ان کے بعد ذاکر اہل بیت جناب حبیب رضا حیدری صاحب پڑھیں گے۔ آپ تمام مومنین حضرات سے گزارش ہے کہ برائے مہربانی تشریف رکھیں، ابتدائی مجلس ہے، پڑھنے والے کافی زیادہ حضرات انشاءاللہ آپ کو ذکر محمد و اہل بیت محمد سے مستفید فرمائیں گے۔ اور آپ تمام حضرات بڑے آرام اور سکون، اطمینان کے ساتھ آج کا یہ ذکر محمد و اہل بیت محمد سماعت فرمائیں اور اس کے ساتھ اپنے لیے دعا کریں، بانیان کے لیے کریں، بانیان کے مرحومین کے لیے کریں، محرم کی آمد آمد ہے، اس کے لیے کریں کہ خداوند متعال بحق خون سید الشہداء علیہ السلام یہ عزاداری کے ایام، جہاں جہاں بھی عزاداری کا انعقاد کیا جائے گا، تمام کو اپنی حفظ و امان میں رکھے۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت۔ برائے خشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات۔ حج کے ایام گزرے ہیں، اسی حوالے سے ایک رباعی آپ کی خدمت میں اور ذاکر صاحب کو دعوت خطاب دوں گا۔ دل میں بغض بھی ہے اور حج کی خواہش بھی، دل میں بغض بھی ہے اور حج کی خواہش بھی، عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے۔ دل میں بغض بھی ہے اور حج کی خواہش بھی، عبادتوں کا بھی کوئی اصول ہوتا ہے۔ علی کی جائے ولادت سے انحراف تو کر، میں دیکھوں حج تیرا کیسے قبول ہوتا ہے۔ نعرۂ حیدری۔ ذاکر اہل بیت جناب جمشید عباس جوئیہ صاحب ذکر فضائل و مصائب اہل بیت محمد سے آپ کو مستفید فرمائیں گے۔ بر محمد و اہل بیت محمد صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا طویلا، یا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد، یا امام المنتظر، عجل، عجل، عجل۔ مالک اساں ساریاں دا ایہہ طاہر مقام تے ٹوریا قبول فرما۔ آمین دا مطلب ہوندا ہے منگنا، تیرا چھیواں امام فرمیندے جو کنجوس ہے او بندہ جیہڑا ساڈے کولوں منگدا کجھ نہیں۔ 14 دی کچہری ہے، 14 دا دربار ہے، جھولیاں پھیلاویں، آمین ضرور آکھیں۔ مالک اس پرآشوب دور دے وچ ہر شریف دی عزت محفوظ فرما۔ مالک آل محمد دی عزت دا واسطہ ای، جتنے علی ولی اللہ پڑھن آلے پوری کائنات تے موجود ہن، مالک اپنی حفاظت وچ رکھیں۔ 12ویں ہادی دا ظہور فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات پڑھو۔ کوشش کرو بھئی جے صلوات تھوڑا جیہا بلند پڑھ لو تے۔ نعرۂ تکبیر، ماشاءاللہ، نعرۂ تکبیر۔ سجے کھبے بھئی دھیان نہیں کرنا۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے بولو حیدری۔ علی علیہ السلام۔ زندہ و سلامت رہو۔ سوا غم مظلوم دنیا دا کوئی غم نہ ویکھو۔ میں ہر منبر تے مجلس دی ابتدا انہاں لفظاں توں کرداں جو ہر اس بندے نوں سلام جیندا علی امام۔ سبحان اللہ۔ ویسے میرا دل تے نہیں آہدا پیا جو میں ایہہ گل کراں کیونکہ اج ہر بندے the mind ذہن اپنا ہے، لیکن مجلس دی ابتدا ہے۔ میں گزارشاً پچھلے مومنین نوں عرض کریساں جو نوجوان قریب آ جو تے بڈھڑے بے شک اتھے بیٹھے رہو۔ ایہہ جا یار خالی ہے، چنگا نہیں لگدا۔ مہربانی کرو جے دو چار بندے اتھے سامنے آ۔ امام حسین تہانوں سلامت رکھن بھائی۔ صلوات بآواز بلند پڑھو۔ ماشاءاللہ، سدا جیو بھائی، سدا سلامت رہو، حسین دی اماں راضی ہووے۔ توجہ ہے جناب؟ اجازت ہے، گل شروع کیتی جاوے۔ رات سیالکوٹ اک بادشاہاں دا فضائل دا اک میں جملہ پڑھیا ہے، اوندے ہی مینوں حکم ہے، میں او جناب دیاں جھولیاں تک پہنچاں۔ اللہ نے سلطان الانبیاء نبی دا نور خلق کیتا جداں شے کوئی نہ ہئی۔ جیو بھائی، جیو بھائی، میں بسم اللہ کراں۔ اللہ نے بادشاہاں دا نور خلق کیتا جداں شے کوئی نہ ہئی۔ چلو میں لفظ سمجھاون واسطے اک جملہ مورخ آل محمد دا تہاڈی جھولی تک پہنچیندا۔ اک سائل آیا تیرے پہلے امام کول، آ کے آہدا، مولا آپ کب خلق ہوئے؟ سرکار فرمیندے نیں، کب نہ تھا، ہم تھے۔ جیو، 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 میں بسم اللہ کراں۔ کب نہ تھا، ہم تھے۔ اس آکھیا، جی ناقص الکلام، میں سمجھا نہیں، میرا سوال ہے تساں کس وقت خلق ہوئے ہو؟ سرکار فرمیندے نیں، وقت بھی نہ تھا، ہم تھے۔ جنت نہ تھی، ہم تھے، دوزخ نہ تھی، ہم تھے، زمین نہ تھی، ہم تھے، آسمان نہ تھا، ہم تھے، چرند نہ تھے، ہم تھے، پرند نہ تھے، ہم تھے، کچھ بھی نہ تھا، ہم تھے۔ سائل آہدا، مولا تو پھر آپ تھے کہاں؟ سرکار فرمیندے نیں، جہاں وہ تھا وہاں ہم تھے۔ جیو۔ سلام ہے، سلام ہے، سارے بولے حیدری۔ جیو، سلامت رہو۔ میں راضی ہو گیا بھائی۔ امام حسین تہانوں اپنے گھراں چ آباد رکھے شالا۔ ہن لفظ دی سمجھ آسی، اللہ نے آل محمد دا نور خلق کیتا جداں شے کوئی نہ ہئی۔ میرا جیہڑا مضمون دا دیباچہ ہے، او اگر تہاڈی سمجھ چ آ گیا تے دعا میرے واسطے ہو جانی۔ اللہ نے آل محمد دا نور خلق کیتا جداں شے کوئی نہ ہئی۔ آل محمد دے نور توں اللہ نے کائنات خلق کیتی۔ ہن میرے کول وضاحت the time نہیں، لفظ میں اتنا آہداں، اس محمد دی تعریف میں کیا کراں جیندے پسینے دا ناں یوسف ہووے۔ سبحان اللہ۔ ہن تھوڑا جیہا میرے نال سفر کریا۔ اللہ نے آل محمد دا نور خلق کیتا جداں شے کوئی نہ ہئی۔ اس نور دا صدقہ اللہ نے کائنات کو خلق کر کے، لفظ آہدا پیاں جی میں، اللہ نے کائنات کو خلق کر کے، دین اسلام کو پسند کر کے، دین اسلام کو پسند کر کے، پھر پیا آہداں، دین اسلام کو پسند کر کے 1,24,000 مبلغ اسلام بنائے، 14 وارث اسلام بنائے۔ جیو بھائی، جیو بھائی، جیو۔ سارے، سارے بولو بھائی۔ سبحان اللہ۔ سمجھ آ گئی جناب دی؟ میں بسم اللہ کراں بزرگ۔ اللہ نے آل محمد دا نور خلق کیتا، اس نور دے صدقے اللہ نے کائنات کو خلق کیتا۔ میرے لو ویکھنا بھائی جان، اللہ نے کائنات کو خلق کر کے، دین اسلام کو پسند کر کے 1,24,000 مبلغ اسلام بنائے، 14 وارث اسلام بنائے۔ جیہڑے جوان بیٹھے ہو، چلو میں اک مثال عرض کر کے جملہ آہداں، تہاڈی سمجھ چ جملہ جلدی آ جاسی۔ ہن دور ایہہ آئے، تساں اک بازار وچ داخل ہووو تے 8، 10 تہاکوں پرائیویٹ سکول نظر آسن، اکیڈمی۔ میرے جیہا کوئی گھٹ پڑھیا بندہ ہی بلڈنگ لے کے، استاد رکھ کے، آپ پرنسپل دی کرسی تے بیٹھے۔ بچہ داخل کروان گیا کوئی صاحب، او آکھسی جی ایہہ میرا بچہ اے، لیکن ایہہ فیل نہ ہووے، ایہہ فیل نہ ہووے۔ او آکھسی جی میں پڑھانا نہیں، میں استاد رکھے ہوئے نیں، ایہہ پڑھیسن، اگر ایہہ فیل ہو گیا، میں ضامن ہاں۔ میں ضامن ہاں۔ ہن سر چاؤ، میں جملہ آکھن لگا، میں ضامن ہاں۔ اس 10 ٹیچر رکھے نیں یا 12 ٹیچر رکھے نیں، او ویکھ کے آکھسی، میں ٹیچراں نوں نہیں جاندا، میں تیرے کول آؤنا اے۔ اس بلڈنگ، اس سکول دا وارث توں ایں، اس سکول دا وارث توں ایں۔ قرآن دی قسم اے، 1,24,000 دین دے مبلغ ہن، وارث دا ناں حسین اے۔ جیو بھائی، جیو بھائی، سارے بولو حیدری۔ سبحان اللہ۔ مبلغ اور وارث، مبلغ اور وارث۔ بس ایہہ ذہن وچ رکھنا اے۔ ایندے تے کئی عشرے پڑھے جا سکدے نیں، لیکن جتنا کجھ میرے کول ہے، میں تے ہک دو مجلس ای پڑھساں، طالب علم ہاں۔ اک میں مبلغ دا ذکر کرنا اے تے اک میں وارث دا ذکر کرنا اے۔ ٹھیک ہے نا جناب؟ پھر مجلس مکمل ہو جاسی، نتیجہ تہاڈے سامنے آ جاسی۔ مبلغ دا نام ہے جناب عیسیٰ علیہ السلام۔ کے نام ہے جناب؟ جناب عیسیٰ علیہ السلام۔ جناب عیسیٰ علیہ السلام دی پاک والدہ دا نام کیا ہے؟ جناب مریم خاتون۔ چلو تھوڑا جیہا اگے ٹردے ہیں۔ جناب مریم دی پاک والدہ دا نام جناب حنہ خاتون۔ ایہہ درس آل محمد ہے، ایہہ یونیورسٹی ہے 5، 12 تے 14 دی۔ جیہڑا بندہ ایتھے آوے اوندا حق بندا کجھ لونا، تے جیہڑا ایتھے آوے اوندا حق بندا کجھ نہ کجھ او دیوے۔ حالانکہ ساڈے توں تساں زیادہ پڑھے لکھے ہوندے ہو، ایہہ مالکاں دی ونڈ ہے، ساڈی ڈیوٹی ایتھے تے تہاڈی اوتھے۔ تسی اوتھے مطمئن ہو، اسی ایتھے اللہ جانے کیویں مطمئن ہیں۔ سر چاؤ۔ جناب حنہ خاتون، جناب مریم دی پاک اماں دا نام۔ جناب حنہ خاتون دے صدف عصمت وچ نور آیا جناب مریم دا۔ سمجھ آندی پئی ہے میری گل؟ ایہو جیہیاں گلاں سن لیا کرو یار۔ جناب مریم دا نور آیا۔ جناب عمران دنیا توں پردہ کر گئے۔ جناب مریم دے والد گرامی دنیا توں پردہ کر گئے۔ وقت اوکھا ہی، بی بی اک دعا کیتی جناب حنہ نے، مالک، ایہہ وقت اوکھا ہے، ایہہ میرے تے آسان کر۔ اک منت پئی مندی ہے، ایہہ آسان کر، میرے ال بیٹا ہویا یا بیٹی ہوئی، میں گھر نہیں رکھنا، میں بیت المقدس وچ فدیہ کرساں۔ سر چاؤ، سر چاؤ، بسم اللہ کراں، بیت المقدس وچ، بسم اللہ کراں جی۔ بیت المقدس وچ میں فدیہ کرساں۔ وقت آیا قریب، جناب مریم دی ہوئی آمد۔ میری گل دی سمجھ آئی؟ جناب مریم دی ہوئی آمد، طریقہ دے سفید کپڑے چ لپیٹ کے جناب حنہ نے جناب مریم نوں لے کے بیت المقدس وچ آئے فدیہ کرن۔ منت منی ہے۔ جویں اساں کوئی منت مندے ہاں، میں فلاں بزرگ دی قبر تے اچھاڑ چڑھیساں، میں غازی دا علم لیساں، میں زنجیر مارساں، ایویں منت ہائی۔ منت لے کے قریب فدیہ کرن۔ بیت المقدس وچ جتنے پہلے موجود ہن، او بچے ہن، بچی کوئی نہیں۔ اوئے ہوئے، او سارے مرد ہن، عورت کوئی نہیں۔ بی بی آکھیا، میں فدیہ کرنا، میرے ول ویکھنا جوان بھائی، میں فدیہ کرنا ہے۔ انہاں آکھیا، اساں مرد ہاں، اے عورت ہے، اینوں پالسی کون؟ اینوں پالسی کون؟ اینوں پالسی کون؟ اینوں پالسی کون؟ مالک دی آواز پیندی ہے، جبرائیل جا انہاں نوں آکھ، آمنہ نہیں، اے عیسیٰ دی اماں ہے۔ آمنہ نہیں، اے عیسیٰ دی اماں ہے، آمنہ نہیں، اے عیسیٰ دی اماں ہے۔ جدوں پتہ لگا عیسیٰ دی ماں ہے، نبی دی ماں ہے، کوئی آہدا میں پالدا، کوئی آہدا میں پالدا، کوئی آہدا میں پالدا، کوئی آہدا میں پالدا، کوئی آہدا میں پالدا۔ مالک دی آواز پئی آندی، نہیں، اک نبی دی ماں ہے، اینوں پالن واسطے معیار دی ضرورت ہے، اینوں پالن واسطے معیار دی ضرورت ہے۔ جدوں آکھے نا معیار دی ضرورت ہے، انہاں نوں ساریاں نوں آکھو، اپنے اپنے تورات لکھن والے قلم چاون، قریبی ندی نالے سٹن، جیندا قلم تر گیا، او جناب مریم نوں پالے، جیندا قلم تر گیا، او جناب مریم نوں پالے۔ جیہڑے بندے اجاں سوچ وچ بیٹھے ہو، سر چاویا ہے۔ انہاں ساریاں قلم سٹے، ساریاں دے قلم بڈھ گئے۔ زکریا نبی دا قلم تر گیا، زکریا نبی دا قلم تر گیا، زکریا نبی دا جملہ میں آہدا پیاں، زکریا نبی دا قلم تر گیا۔ اوئے عقل دا اندھا، اک امتی نبی دی ماں نوں پالن واسطے اللہ نبی مقرر کیتا ہے، محمد نوں پالن والا کافر ہے؟ شاباش، شاباش۔ سارے بولے ہیں جی، حیدری۔ اک امتی نبی دی ماں نوں پالن واسطے، میں سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، اک نبی مقرر کیتا ہے۔ سلطان الانبیاء، حیا کر، او پڑھدے نہیں، پڑھیندے نے۔ توں اوندا پڑھن سندا ودیں، ویکھ تاں سہی، انہاں دا اسلام تے خرچ۔ سر چاؤ بھائی۔ جناب زکریا دی ڈیوٹی لگ گئی۔ تساں نہ ہی بولو، موضوع میں ایہو پڑھنا ہے۔ سر چاؤ۔ میں بسم اللہ کراں۔ تاریخ۔ جناب زکریا دی ڈیوٹی لگ گئی جناب مریم نوں پالن۔ مالک توں اجازت لئی اس، مالک، اتنا وقت دے، اگر میں کدیں باہر جاواں تے نال لے کے جاواں۔ چھت تے کمرہ بنایا، تاریخ۔ اس کمرے نوں کھول کے جناب مریم اندر، جے کدیں سفر تے ونجنا، اس کمرے نوں تالا لاونا۔ چابی جیب وچ پاونا تے باہر جاونا۔ اک دینہہ واپس آئے، او تالا کھولیا، جناب مریم دے سامنے جنت دے پھل پئے۔ ہائے، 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 جنت دے پھل پئے نیں۔ ویکھ کے آہدن، چابی میرے کول، تالا لگا ہویا اے، ایہہ پھل کتھوں آئے نیں؟ سر چا ویکھ، میرا موضوع ذہن وچ ہووے۔ پھل کتھوں آئے نیں؟ بی بی آہدی اے، پتہ کوئی نہیں، میں بھکھ محسوس کیتی اے، میں سجدے چ سر رکھ کے آکھیا، میں مبلغ دی ماں، وارثاں دا ناں ای، کجھ بھیج۔ سبحان اللہ۔ 9 سال، 11 سال یا 13 سال ظاہری زندگی اے، جبرائیل آ کے آکھیا، مبارک ہووی، اللہ پتر دیسی۔ بی بی پریشان ہو کے آہدن، شادی میری کوئی نہیں، کسے مرد دا سایہ میرے تک آیا نہیں، پتر کتھوں؟ جبریل ویکھ کے آہدن، توں اس واسطے پریشان ایں، تیرے ہوون والے پتر دا پیو کوئی نہیں۔ آدم دی تے ماں وی کوئی نہیں۔ آ جوان جیہڑے بول سکدے ہو یار، جیہڑے بول سکدے ہو۔ آدم دی تاں ماں، منتاں کرن دا عادی نہیں، میں تاں صرف پڑھن دا عادی ہاں، سر جاوے۔ آدم دی تاں ماں وی کوئی نہیں۔ تیرے واسطے مشکل ہے، اوندے واسطے آسان ہے۔ جناب عیسیٰ دا نور جناب مریم وچ داخل ہویا۔ ایہہ اوکھا وقت ہوندا ہے، ایندے چ اگر کوئی بھین دھی ساورے ہووے، اوندا دل کردا میں پیکے ٹر جاواں۔ انجے گل ہے۔ بی بی آکھیا، مینوں ماں چھوڑ گئی ہے بیت المقدس وچ۔ میرے کول جا ایہو ہے۔ بی بی ایہہ ذہن وچ کیتا جو میرے پتر دی آمد اتھے ہوسی، بیت المقدس وچ۔ بی بی ٹرنا قریب کیتا، جداں قریب آئی ہے، مالک دی آواز پئی آندی، ہٹ جا، ایہہ زچہ خانہ نہیں، ایہہ عبادت خانہ ہے، ایہہ زچہ خانہ نہیں۔ بی بی واپس ٹرے، رخ کیتا، اک قوم اگوں ملی، اس قوم کوئی ایہو جہی گل کیتی، بی بی انہاں نوں بددعا کیتی، میں اوندی شناخت نہیں کراونی۔ کھجور دے سائے تلے آئے۔ شیعہ بیٹھے ہو، سنی بیٹھے ہو، ایمان نال دسو، کھجور دا کوئی پردہ ہوندا ہے؟ کوئی سایہ؟ او اتے دو چار ٹاہنیاں ہوندیاں۔ بی بی کھجور دے تلے آئی ہے، جویں معیار امامت ہے، ایویں معیار نبوت ہے۔ کھجور دے تنیاں نوں اللہ نے حکم دتا، انہاں ودھنا شروع کیتا۔ چوگردوں پردہ بن گیا۔ اتھے اللہ نے اک کھوہ جاری کیتا، جس مقام دا نام مقام ناصرہ ہے، جتھے رہن والے لوگ انصاری اکھواندے نیں۔ کوئی سمجھ آ رہی ہے میری گل دی یا نہیں یار؟ اتھے جناب عیسیٰ دی ہو گئی آمد۔ لو جی، جیہڑا تساں چپ کرنی ہے، کر لیا، سر چاؤ۔ جناب عیسیٰ دی آمد۔ ماں نے پتر نوں چایا، ماں دی ممتا تڑپی، ہاں نال لایا، چمیا، پھر اک گل کیتی ہے اس مالک نال۔ بی بی آہدی ہے، میرے اللہ، ایہہ دینہہ ویکھن توں پہلے میں مر گئی ہوواں۔ ایہہ توں وی جاندا ایں، میں وی جاندی ہاں۔ ایہہ کتھوں آیا ہے، ایہہ کیویں آیا ہے، توں وی جاندا ایں، میں وی جاندی ہاں۔ اس برادری نوں کون دسے؟ سبحان اللہ بھائی، سر چاؤ خدا واسطے، ایہو جیہاں گلاں سنیا کرو یار۔ اس برادری نوں کون دسیسی؟ ہن سر چاؤ، میں لفظ آہدا پیاں، جداں آکھیا نا مالک میں مر گئی ہوواں، لفظ مکے، مالک دی آواز پئی آندی ہے، توں خاموش رہو، پریشان نہ ہو، برادری کول جا۔ اگر برادری پچھیا، ایہہ جانے تے او جانے، ایہہ جانے تے او جانے، برادری جانے تے عیسیٰ جانے۔ بی بی آکھیا، ٹھیک ہے۔ اتھے ہن اک میں مثال دے لواں تاکہ تہانوں گل ساری سمجھ وچ آ جاوے۔ ایتھوں میں مجلس پڑھ کے نکلاں، مینوں کوئی بندہ سپاہی اگوں ڈک لوے، میں ہن دساں دا جناب میں لودھراں چوں مجلس پڑھ کے چیمہ صاحبان کولوں آندا پیاں، او آکھسی کوئی ہور تعارف کرا، میں آکھساں جی میرا فلاں لگدا تھانیدار ہے، فلاں ایس پی ہے، فلاں ڈپٹی ہے۔ انج گل ہے نا؟ میں انہوں ایہہ دسنا ہے جو میں بے وارث نہیں۔ انج گل ہے نا؟ اگر ایس پی نوں کوئی سپاہی ڈک لوے، او توہین سمجھدا ہے میں اپنا تعارف کراواں، او ایہہ دیندا ہے، میرے ولوں ویکھ تے اپنے، بس ایہہ ذہن وچ رکھنا ہے، میں دسنا ہے میں بے وارث نہیں۔ ایس پی جیہڑا اس تعارف نہیں کرانا، اس کسے ہور رنگ نال کرانا ہے۔ جناب عیسیٰ نوں لے کے ماں آ گئی برادری وچ۔ برادری چایا سر، سر چاؤ، سر چاؤ بھائی۔ برادری ویکھ کے آہدن، نہ تیری ماں ایہو جہی، قرآن آہدا ہے، نہ تیرا پیو ایہو جہا، اپنی برادری دی نک کٹوائی آئی، شادی تیری کوئی نہیں، پتر کتھوں لے آئی ایں؟ شادی تیری کوئی نہیں، پتر کتھوں لے آئی ایں؟ بی بی خاموش ہو کے اشارہ کیتا، ایندے توں پچھو، ایندے توں پچھو، ایندے توں پچھو۔ او آہدن، ایہہ بولسی، ایہہ بھل سی۔ بی بی آہدی اے پچھو جس بندے نوں میری گل یاد اے جو میں تعارف کرانا اے، میں بے وارث نہیں، مبلغ اور وارث، مبلغ اور وارث، مبلغ اور وارث۔ ایہہ جھک کے آہدن، توں کون ایں؟ جناب عیسیٰ نے اپنے یاقوتی لب کھولے، پہلا لفظ بولیا، ویکھ کے آہدن، میرا سلام اس محمد پہ جس کے صدقے بغیر باپ کے پیدا ہوا۔ سبحان اللہ، مجلس بھئی مکمل ہو گئی۔ میرا سلام اس محمد پہ جس کے صدقے بغیر باپ کے پیدا ہوا۔ میرا سلام اس علی پہ جس کے صدقے مجھے شجاعت ملی۔ میرا سلام اس حسن پہ جس کے صدقے مجھے معصومیت ملی۔ میرا سلام اس حسین پہ جس کے صدقے مجھے مظلومیت ملی۔ شاباش۔ میرا سلام اس زین العابدین پہ جس کے صدقے میں عابد بنا۔ میرا سلام اس باقر العلوم پہ جس کے صدقے مجھے علم ملا۔ میرا سلام اس جعفر الصادق پہ جس کے صدقے مجھے صداقت ملی۔ میرا سلام اس موسیٰ کاظم پہ جس کے صدقے مجھے عزت ملی۔ میرا سلام اس مولا رضا پہ جس کے صدقے مجھے رزق ملا۔ میرا سلام اس محمد تقی پہ جس کے صدقے مجھے تقویٰ ملا۔ میرا سلام اس علی نقی پہ جس کے صدقے مجھے نقابت ملی۔ میرا سلام اس حسن عسکری پہ جس کے صدقے میں آسمان پہ اٹھایا جاؤں گا۔ میرا سلام اس مہدی پہ جس کے قدم چوم کے سرفراز بنوں گا۔ ہتھ اچے، حیدری۔ سبحان اللہ۔ مجلس میری مکمل ہو گئی۔ میں بسم اللہ کراں۔ بس میں چھڑیندا ایتھے۔ ایہہ ہو گیا مبلغ۔ جے آکھو اک لفظ میں وارث دا ہی پڑھاں جی۔ اگر مبلغ دا پڑھاں ہاں تے ایندے تے 1 گھنٹہ لگیا، ہن میں وارث دا تھوڑا جیہا پڑھدا۔ ایہہ مبلغ، مبلغ عیسیٰ، وارث علی۔ آہدے نا او علی وارث، گل کردے نا او یار، علی وارث، مبلغ عیسیٰ تے وارث۔ ہن لفظ میں آہداں، جیہڑے بندے کجھ بیٹھے ہو، بھئی اگوں مینوں کجھ اس دی وصولی دیو تاں۔ مبلغ دی ماں گئی ہائی۔ سلام ہے جی۔ مبلغ دی ماں گئی آہی، وارث دی ماں بلائی گئی آہی۔ شاباش بھائی۔ مبلغ دی ماں گئی آہی، وارث دی ماں، بولو، بلائی گئی ہے۔ بس نتیجہ میں دیندا پیاں بھائی، سر چاوے۔ جناب فاطمہ بنت اسد، شیر دی بیٹی۔ اسد دا کے معنی ہے؟ بولو۔ تے علی کیا ہے؟ شیر، اسد اللہ، اللہ دا شیر۔ شیر دی بیٹی، شیر دی ماں۔ اوئے ہوئے، جاگو یار، جاگو۔ شیر دی بیٹی، شیر دی ماں، اللہ دے شیر کوں لے کے اللہ دے گھر دے آئی قریب۔ ذہن چ خیال آیا، اتھے نبی دی ماں آئی ہائی، او واپس بلائی گئی ہائی، او تے کر گئی ہائی برداشت۔ میں غیرت توں مر ویساں، میں علی دی ماں۔ سبحان اللہ، جس بندے نوں میرا لفظ یار سمجھ چ آوے بھائی، سر چاوے۔ جویں ہر بندہ مجلس چ آندا نہیں، اوویں ہر بندہ بولیندا نہیں، بولیندا اوہی جیندا بولن اس 12ویں کوں چنگا لگے۔ چوک تے بازار وچ گلاں کرنیاں جنہاں دا نقصان ہے، فائدہ کوئی نہیں۔ اتھے آ کے توں گواہی دیویں تے اے لکھ لیندا ہے جو انہاں گواہی دتی آہی۔ تھوڑا جیہا سر چاویں۔ شیر دی بیٹی، شیر دی ماں قریب آئی۔ ذہن چ خیال آیا، بی بی واپس مڑی۔ کعبے چوں آواز آیا، واپس آ، نہیں تے جتھے توں جاسیں میں ٹر کے آساں۔ ہن لفظ ہے بھائی، نوجواناں، ہن لفظ ہے بھائی، سر چاویا۔ بی بی آکھیا، مالک، اس نوں ہے دروازہ، دروازے نوں ہے تالا، تالا تروڑن والے خاندان نال میرا تعلق نہیں۔ اس نوں ہے دروازہ، دروازے نوں ہے تالا، تالا تروڑن والے خاندان نال میرا تعلق نہیں۔ پوری مجلس وچ جیہڑا بندہ بولیا یا نہیں بولیا، میں اوندے تے راضی ہاں۔ اگلا جملہ جس بندے دی سمجھ وچ آ گیا، مینوں اوندا مل ضرور دیوائے۔ مالک، تے میں کیا کراں؟ مالک دی آواز پئی آندی، علی دی اماں، اے ہے کعبے دا دروازہ، تیرے کول ہے علم دا دروازہ۔ اوئے ہوئے، اوئے ہوئے۔ تیرے کول ہے علم دا دروازہ، اے ہے کعبے دا دروازہ۔ کدی ڈٹھا ای دروازے دے وچ دروازہ لگے؟ اوئے ہوئے۔ یار، بوہے چ بوہا کدی لگا ڈٹھا ای وے؟ کوئی اوکھی گل تے نہیں نا؟ بولو۔ دروازے چ دروازہ نہیں لگدا، دیوار چ دروازہ لگدا اے۔ ایہہ دروازہ اے کعبے دا، تیرے کول علم دا دروازہ اے، تے جے کعبے دی دیوار نوں پھاڑ کے وچ دروازہ لاواں، میں اللہ کر نہیں سکدا؟ سبحان اللہ۔ سارے بولے جی۔ شاباش حیدری۔ اجے وچ 5-10 بندے رہ گئے، انہاں دی تک نہیں پئی پوندی، بازو بلند کر کے انہاں نال ملا کے بولو، حیدری۔ کعبہ مسکرایا۔ علی دی اماں دی زیارت ہوئی، کعبہ مسکرایا تے پھٹ گیا۔ بی بی اندر ہوئی داخل۔ اندر بی بی داخل ہوئی، علی دی آمد ہوئی۔ رسول اللہ دے دتے ہوئے وعدے دے مطابق بھرا نوں لین آیا۔ سر چاونا، سر چاونا، نیاز حسین۔ اندر داخل ہوئے۔ اماں سلام، میرا بھی سلام۔ اماں مبارک۔ بی بی آہدی، لکھ مبارکاں۔ لیکن محمد بیٹا جیہڑے ویلے دا آیا ہے نا، نہ اکھ کھولی، نہ بولیا، نہ کوئی شے کھادی۔ خدارا سر چاؤ۔ انج محمد ہتھ ودھائے، آواز آندے، اماں میرے ہتھاں تے رکھو۔ نبوت دی رحل تے امامت دا قرآن آیا۔ شاباش، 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 جیہڑے بولے ہو بھائی۔ انج نزدیک کیتا، دوویں بھرا انج مسکرائے جویں مدت دے وچھڑے ہوئے ملدن تے مسکراندے نیں۔ یار، ایہہ 2-4 سال بندہ علیحدہ رہوے نا اپنے دوست توں، اوہ باہر چلا جائے، تساں ایتھے رہو۔ أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله صلى الله عليه وآله وسلم. أشهد أن عليا ولي الله. اللهم صل على محمد. صلوات بآواز بلند پڑھو۔ باجماعت صلوات سارے پڑھو یار۔ صرف 1 منٹ دا ایہہ جملہ ہے وارث اور مبلغ دے موضوع دا۔ جے آکھو تو میں سناواں، نہیں تے مصائب پڑھ لواں۔ اجازت ہے؟ ہاں، توجہ کرنی۔ جیہڑے ویلے دا آیا، نہ بولیا، نہ اکھ کھولی۔ محمد فرمیندے نیں، میرے ہتھاں تے رکھو۔ انج قریب کیتے، انج مسکرائن جویں مدت دے وچھڑے ملدن تے مسکراندن۔ آواز آندا ہے، محمد بیٹا، پہلے اکٹھے رہے ہو؟ محمد مسکرا کے فرمیندن، اماں، اللہ ساڈا نور اکٹھا خلق کیتا ہے۔ اساں مقام ادنیٰ تے اکٹھے رہے ہاں، قاب قوسین تے اکٹھے رہے ہاں، سدرۃ المنتہیٰ تے اکٹھے رہے ہاں، لوح تے اکٹھے رہے ہاں، قلم تے اکٹھے رہے ہاں، پہلے آسمان تے اکٹھے، دوجے، تریجے، چوتھے، پنجویں، چھیویں، ستویں آسمان تے اکٹھے رہے ہاں۔ کجھ دے پہلاں میں عبداللہ دے گھر آ گیا، ایہہ اج اللہ دے گھر آ گیا۔ ماشاءاللہ، سبحان اللہ، میں راضی ہاں بھائی، میں راضی ہاں۔ بس گلاں ہوئیاں، ہن میں گلاں کراں تے وضاحت لمبی ہو جاسی، اتنا آہداں، اسلام محافظ اسلام نوں لے کے گھر آیا۔ اوہ کیہو جیہا بندہ ہے جنوں ابو جہل آہدے ہن، جیہڑا جہلاں دا پیو ہے۔ ایندی عادت ہوندی ہے، جیہڑا بچہ آوے ہا، ایہہ بتاں دے پیراں دی مٹی لے کے اوندی پیشانی وچ لاندا ہے جو بت پرست ہو جاوے۔ کوئی سمجھ آندی پئی میری گل؟ ایہہ انج مٹی لے کے سامنے آیا جو بت پرست ہووے۔ ایہہ سامنے آیا، جناب ابو طالب مسکرا کے فرمیندے نیں، اسی انہاں رسماں دے خلاف ہاں۔ میرا دین محمد انہاں رسماں دے خلاف ہے، اساں ایہہ نہیں کرن دینا۔ نبیاں دا سلطان مسکرا کے فرمیندے نیں، چاچا، علیحدہ ہو، ہن کوئی دین بے وارث ہے؟ اینوں آون دے۔ ہن کوئی دین بے وارث رہ گیا؟ اینوں آون دے، اینوں آکھو لا آ کے، جیویں تیری جیہڑی کم کرے نا او کر۔ اس ٹرنا شروع کیتا ہے۔ ہن جے سر چاؤ تے میں جملہ آہدا پیاں، اسلام دی اکھ محافظ اسلام دی اکھ چ آئی اے، محمد دی اکھ علی دی اکھ چ آئی اے۔ اکھ اکھ چ سمجھا کے آہدے پئے نیں، توں اسلام دا محافظ ایں، اے اسلام دا دشمن اے۔ آہدا پیا جس بندے نوں میری مثال یاد ہے، جے ایس پی نوں کوئی روکے تے او کیا کرے نے؟ جدوں قریب آ کے مٹی لاون دا ارادہ کیتا، یداللہ آلے ہتھ چ ایہو جہی حرکت آئی ہے، ایہو جہا تماچا لگا ہے، ابو ہک پاسے ڈھٹھا ہے، جیل ہک پاسے ڈھٹھا۔ بازو چاؤ بھئی، سارے گواہی دیو۔ حیدری۔ اسے علی دی پتر دا کفن کوئی نہیں، دھی دی چادر کوئی۔ سبحان۔ بس، میری امید توں سوہنا تساں سنیا۔ میں صدقے جاواں۔ جیہڑے روون دی نیت تے آئے ہو، جو اپنے وطن تے بہہ کے بے وطناں نوں رو آؤ۔ محرم قریب اے، سلسلہ مکاوناں دا شروع ہو وینا اے۔ ہر کہیں رونا اے حسین نوں، لیکن پتہ نہیں جیہڑی شام وچوں آندی اے، اوندی حسرت کیوں نہیں پوری ہوندی۔ ایہہ حسرت ہے نا اس بھین دی، جیہڑی بھرا دی لاش کول گزری، انج آئی جویں لگدا کجھ نہ ہے۔ تے بی بی آکھیا ای، اج نہیں پئے روون دیندے، اللہ ہک قوم پیدا کرسی جیندے جوان میرے جواناں نوں روسن، جیندی مستورات میرے برقعے نوں روسن، جیندے ضعیف میرے ضعیفاں نوں روسن۔ یار، 1400 سال جو ہو گئے نیں، ہر روز تے ہر وقت سندے ہو حسین تے کربلا، زینب تے شام۔ اج ہی انج تیار بیٹھن، 1400 سال دے بعد ذاکر ذکر کرے، اساں رج کے روؤں۔ کوئی ایڈا عبرت دا کٹھا ہے نا حسین۔ لٹی بھین ہس تے لٹی دھی وی ہس۔ دھیاں آلیو، بھین اور دھی دے لٹیون وچ ہک فرق ہے بھائی جان۔ او فرق کیہڑا ہے؟ بھین لٹی ہائی، عمر پوری ہائی۔ دھی لٹی آئی، عمر تھوڑی آئی تے دکھ ڈھیر آئے۔ ہک ہور فرق ہے، بھین لٹی اے شام غریباں، دھی لٹی اے وقت ذبح۔ جدیں کتا آ کے ذبح کرن لگا نا، تے ادوں دھی آئی اے۔ اس کمینے ڈٹھا حسین دی دھی دے کناں اچ در۔ ایہہ کمینہ بکواس کر کے آہدا، اتنے قیمتی، میں ہنے لہیساں۔ ایہہ قریب آیا، جیہڑے سید بیٹھے ہو، معافی دیوائے، اس ایہہ دوویں انگلیاں دراں چ پائیاں۔ جیویں جیویں انگلیاں تلے کریندا گیا ہے، کناں چوں رت وہندی آئی ہے تے اچا وین کر کے آہدی ہے، اماں، دھی لٹی گئی ہے۔ الحمدللہ، الحمدللہ، اس انداز دے نال لٹی اس دھی۔ جلدے رہے خیمے، ودی رہی سکینہ۔ دامن کوں اگ لگی۔ شام غریباں ساری رات ہکو وین کردی رہی ہے، غازی، زینب جنگلاں اچ ای، عباس، بھین جنگلاں اچ ای۔ بس میں دو وین کرنا بھئی، توجہ میرے آلے پاسے کریائے۔ کس گیا بابا تے ٹر پئی دھی۔ ہک جا ایہو جہی آئی، قافلے آرام کیتا، علی دیاں دھیاں دھپ تے، میرے لو ویکھنا ہے جی، میرے لو ویکھنا ہے۔ ایہہ کمینے چھاں تے قریب آئی اے سکینہ تے ہکل مار کے آہدی، بیٹی سجاد، جدن دا بابا کٹھے نا، میں رج کے ستی نہیں۔ میری بینائی مکدی ویندی، جے اجازت دیویں، میں ہک لحظہ سم لئیں۔ ہولے ہولے آواز پئی آندی، سم جے کوئی سمن دیندی، میری کنڈ تازیانے نہیں ساہندی۔ سبحان، میں صدقے جاں۔ سم پئی سکینہ تے ٹر گیا قافلہ۔ 1 میل دی منزل تے آئے، حسین دے سر آلی سانگ رک گئی۔ جیہڑے دھیاں دے پیو بیٹھے ہو بھئی، حسین دے سر آلی سانگ رک گئی۔ انہاں بہوں کوشش کیتی سانگ ٹرے، سانگ نہیں ٹری۔ قریب آ کے آہدن، سجاد، کنڈ توں کپڑا چا۔ سید آہدے، کیوں؟ ویکھ کے آہدے بیٹھے نیں، اساں مریندے تے اگے ہی آئے ہیں، ہن اس واسطے مریندے ہیں، تیرا بابا نہیں ٹردا۔ سید آہدا، لحظہ رکو، میں پھپھی توں پچھداں۔ پھپھی دے مامل، صدقے بھئی، پھپھی دے مامل کول آ کے آہدن، پھپھی اماں، پتر مر ونجی، بھرا نوں پیا ٹردا۔ ہن میرے لو ویکھیا ہے، بھرا دی سانگ، تلے بھین دا محمل۔ اے سانگ بھرا دی، تلے بھین دا محمل۔ رسیاں چوں اوکھی گردن پھیری اے زینب۔ انج بھرا دے چہرے دو ویکھ کے آہدی اے، کیوں نہیں ٹردا؟ میرے کول تاں ہکو رہ گیا ہے۔ سبحان اللہ، میں صدقے بھئی، تیرا پرسہ مالک قبول کرے۔ اکھیں وسیاں تے ہولے ہولے آواز پئی آندی اے، 10 محرم پیشی آلے۔ تینوں علیحدہ دے جا کے تیرے کن نال منہ لا کے میں آکھیا ای، زینب، میری زندگی دا نام سکینہ۔ جیہڑے دھیاں آلے بیٹھے ہو، آواز آندے، ہن جو پچھدی ایں کیوں نہیں ٹردا، کیویں ٹراں، میری دھی پچھلی منزل تے رہ گئی۔ جیہڑے دھیاں آلے بیٹھے ہو، بسم اللہ کراں، تیاری کرا وے۔ آواز آندے، ہن جو پچھدا ایں، سبحان اللہ، صدقے جاواں، ہن جو پچھدا ایں کیوں نہیں ٹردا، کیویں ٹراں، میری دھی پچھلی منزل تے رہ گئی۔ سید آہدے، کمینہ، او بابا تائیوں نہیں ٹردا، میری بھین رہ گئی اے۔ اے ہس ہس کے آہدے کھڑے تے وت کیا ہویا؟ بچے تے اگے ہی جندے رہے نے۔ سید آہدے، جیہڑے اگے جنے آئے نے، او پتر آئے نے، اے دھی اے۔ اللہ اکبر، اللہ اکبر، بسم اللہ بھائی۔ دو آنسو ہور آ جاون تے چھڑیندا پیا ممبر۔ آواز آندا، او پتر آئے تے اے دھی اے۔ ویکھ کے آہدن، سجاد، ساڈے کول ٹائم کوئی نہیں۔ اے لفظ مکن، سید آہدے، جتنی دیر تائیں میری بھین آئی، نہ سانگاں ٹرسن، نہ محمل ٹرسن۔ جیہڑے بھیناں دے بھرا بیٹھے ہو بھئی، سر چوائے۔ اے کمینے بکواس کر کے آہدن، اساں جاندے ہاں زینب تے حسین دا وڈا پیار اے۔ اساں زینب دی سواری نوں تازیانے مریندے ہاں۔ جداں زینب دا اٹھ ٹریا، حسین نوں دھی بھل ویسی۔ اللہ اکبر، اللہ اکبر، بسم اللہ۔ انہاں تازیانے چائن جوانا، بی بی دے اٹھ والے پاسے ٹر پئے۔ بدھے ہوئے ہتھ آئن تے ہکل مار کے آہدی اے، اللہ دا حیوان مر ونجائے، اتھوں قدم نہ چوائے۔ اپنی بولی اچ آہدے کھڑے، جے نیوی سنجاتا تے نانے دی امت اس لے آکھے جداں شام نیڑے آ گئی۔ آواز آندے، پچھاں حکم دیویں آ، تینوں مدینے۔ سبحان اللہ، میں صدقے بھئی، میرے حصے دی ہو گئی بات۔ ہک دا ہک ہور جملہ تے چھڑیندا پیا ممبر، نہ سانگاں ٹریاں ہن، نہ محمل ٹرے ہن۔ واپس آ کے آہدن، سجاد، ساڈے کول ٹائم کوئی نہیں، اساں اپنا سپاہی بھجینے آں، جیہڑا تکھے دے نال تیری بھین کوں گھن آندا اے۔ میریاں ماواں بھیناں، اے جملہ تہاڈے حصے دا اے۔ اے کوئی ایہو جیہا ظالم اے، اے گھوڑے تے سوار ہویا اے، بی بی زینب بدھے ہوئے ہتھاں دے نال ماتم کیتا اے۔ ہکل مار کے آہدی اے، میرے اللہ، پردیس اے، سکینہ ہی کلی اے۔ اوہنوں صدقے بھائی، اوہنوں چھڑاون والا کوئی نہیں۔ جداں اے گل ہوئی اے، حمید پتر مسلم دا قریب آیا اے، ہکل مار کے آہدا، میں کوشش کریساں ایندے ظلم توں بچا لواں۔ جداں آکھے ظلم توں بچا لواں، بی بی آہدی اے، توں ظلم توں بچا، میں تیری جنت دی ضامن۔ اللہ اکبر۔ آہدے، پردیس اچ جنتاں ودی دینی اے، توں کوئی بتول دی دھی ایں؟ بی بی آہدی اے، میں زہرا دی دھی آں، میں علی دی دھی آں، میری نسل مک گئی، میرے بھرا مارے گئے ہن۔ حمید آہدے، میں گھوڑا بھجایا، ایندا گھوڑا گیا، میرا گھوڑا پچھے آ۔ جوان جیہڑے بیٹھے ہو، آہدے، گھوڑا بھجائی آندا اے، میں آکھیا، میرا گھوڑا پہلے پہنچے، میں یتیم نوں پیار دے نال لے آواں۔ آہدے، کوئی ایہو جیہا میں منظر ڈٹھا اے، میرا گھوڑا پچھے آئی، ایندا گھوڑا اگے آئی۔ اے میرے توں پہلے سکینہ دے کول پہنچ گیا، اس گھوڑے توں دھرک ڈتا اے۔ اے سکینہ والے پاسے ٹریا اے، کہیں ویلے سجے دوڑدی آئی، کہیں ویلے کھبے دوڑدی آئی، ہکل مار کے آہدی آئی، بابا مینوں ویرن نہیں لبھدا، بابا مینوں اماں نہیں لبھدی۔ جیہڑے ماتمی بیٹھے ہو، سید بیٹھے ہو تے معافی دیوائے۔ حمید آہدے، میں ویہندا پیا، اس کمینے کھبے ہتھ دے وچ دوویں ہتھ نپے ہن۔ اس ایہو جیہا پیار کیتا اے، باندی باندی مٹی تے بہہ گئی اے۔ اچا وین کر کے آہدی اے، نہ مار، میں یتیم۔ صدقے، صدقے، صدقے۔ کوشش کر جے طبیعت بن پوی، میں ادھا منٹ ہور پڑھدا، اک وین ہور پڑھدا۔ حمید آہدے، میرے پہنچن توں پہلے چار وار اجر رسالت، چار وار جو رسالت دے بیٹھا تے پنجویں وار ہتھ چایا، میں ایندے ہتھ چ ہتھ پایا۔ میں آکھیا، حیا کر، دھی تے دشمن دی وی ہووے، حیا کر۔ صدقے بھائی، دھی دشمن دی وی ہووے، حیا کر۔ ایہنے آہدا، پہلے تے سامنے کھڑی آہی، وت سجے نظر نہیں آئی، کھبے نظر نہیں آئی۔ آہدے میں پچھوں ڈٹھے، وجود کمبدے، ہتھ بدھی کھڑی اے۔ ہکل مار کے آہدی اے، چاچا ڈاڈھا ظالم اے، ظلم کریندے۔ جیہڑے آہدن شیعہ روندن سر چوائے۔ حمید آہدے، میں آکھیا حسین دی دھی، تینوں، تیرا ماتم مولا قبول کرے یار، میں گھوڑے تے سوار کردا، تینوں بھرا دے نال ملیندا۔ اس ویلے کتا قریب آ گیا، آہدے، نہیں حمید، میں گھوڑے تے نہیں بہن دیونا۔ آہدے، کیویں ویسی ویکھ کے؟ آہدے، پونا میل گھوڑے دے نال بھجدی۔ سبحان اللہ۔ آہدے جتھوں قدم چیندی آہی، زمین دا رنگ سرخ ہو ویندا آہی۔ منہ دے بھار زمین تے ڈھاندی آہی، وت غازی دا ناں لے کے اٹھدی آہی۔ وت ڈھاندی آہی، وت عباس دا ناں لے کے اٹھدی آہی۔ مان جو وڈے آئے نا۔ وت غازی دا ناں لے کے اٹھدی آہی۔ حمید آہدا، میں ویہندا آیا، ایڈی جو اوکھی آہی اے۔ اللہ جانے بھرا توں ویسی، مینوں دیکھیں، اللہ جانے ماں توں ویسی، اللہ جانے پیو توں ویسی۔ آہدے نہیں گئی، اس گھوڑے دی گردن کول آئی اے، جتھے غازی دا سر آہی۔ ہکل مار کے آہدی اے، چاچا، میں تماچے جھلیندی آئی آں، چاچا، مینوں گھوڑیاں نال بھجیندے آئے۔ شبیر آہدا بیٹا میرے صدقے، شبیر آہدا بیٹا میرے نیڑے آ، سانگ دے تلے آہی۔ حسین آہدا بیٹا کیویں ودی نبھدی آہی؟ اچا وین کر کے آہدی اے، دھی رل گئی آہی وچ سفراں دے، عصمت دا پاک نگینہ میں چھوٹی قدر۔ یہ تھے ذاکر اہل بیت جمشید عباس جوئیہ صاحب، ذکر مصائب اہل بیت محمد۔